لازمی نہیں ہوندا کہ تعلیم جڑی ہے وہ نوکری دیندی ہے جی سائیں پیندے وچ السلام علیکم سا یوٹیوب چینل لکھ دے پیاسر علی پتا فی میں تیرا میزبان اس کر لے ویور سناؤ تیرا کیا حال چال ہے میں کو امید ہے میرے ویور ٹھیک ٹھاک حسن خوش حسن ساری ہمیشہ تیرے واسطے دعاؤں دی جے تیرا ہمیشہ خوش رہو تے سارے چینل کو کر سبسکرائب تاکہ آون لی ویڈیو دا نوٹیفیکیشن با اسن نال تسان تک پہنچ ونجے اج سارے نال ماسٹر افتخار صاحب موجود ہیں جڑے رائزنگ سٹار دے پرنسپل اور تعلیم بابت اج نندن کر سو حال حوال مرحبا صاحب السلام علیکم وعلیکم السلام فار صاحب کیا حال ہے ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے کرم اللہ دا شکر اللہ دا بیا خیریت لگی پی سیں بالکل خیریت الحمدللہ اج سر تو نے سب کو پہلا سوال اسا اے کر سوں کہ جڑے ولیج لائف دے جڑے لوگ ہیں جویں وستیاں دے لوگ ہیں چکاں دے لوگ ہیں اکثر لوگ جڑے بالا کو تعلیم نہیں دیندے انہاں پیغام دسو جی جی بالکل بڑا زبردست سوال اٹھایا تساں جی سیں مین اے جڑا ہے سارے سرائکی وسیب دا خاص طور تے بڑا ہی ایشو ہے جی سیں اور دوسرے نمبر تے جڑا سارا ہے دیہاتی طبقہ ہے اندر سب تو زیادہ یہ مسئلہ پایا جاتا ہے تو بالوں کو بجائے کہیں ادارے دے وچ سکول بھیجن جی دی بجائے جی وہ بالوں کو جڑا ہے نا کام دے اتنے لا دیں لیبر دے اتنے لا دیں دہاڑی دے اتنے لا دیں یا کوئی فصل وغیرہ ہے تے ان دی کھیتی باڑی تے لا دیں حالانکہ انہاں بالوں کی جڑی ایج ہے وہ جی صحیح وہ ہوندی ہے پڑھائی والی اندر بال پڑھن تو بہتر سیکھن صحیح تعلیم حاصل کرن تاکہ لازمی نہیں ہوتا کہ تعلیم جڑی ہے وہ نوکری دین دی ہے جی سائیں پیندے وچ اے ہوندا کہ انسان تعلیم حاصل کرے تعلیم ایک شعور دین دی ہے شعور دین دی ہے وہ انسان کو اگتے زندگی گزارن دا جڑا نا طریقہ دسن دی طریقہ دسن دی باقی اندے وچ میں تھوڑا جے اے چیز دا بھی اضافہ کرنا چاہتا کہ موجودہ جڑے صورتحال ہے جی سائیں اساری ملکی صورتحال وال نال جی بالکل جڑے بال جڑے پڑھے ودن ڈگریاں چاہی ودن وہ بھی چھوٹی موٹی اگر کوئی نہ کوئی جابز وغیرہ ملدی بھی ہے لیکن وہ اخراجات وغیرہ تے حساب نہ دے دین وہ چاندر کے اساں کے اونچے درجے تے ہوں جتھا سارے کوئی سیلری وغیرہ سب اچھی ملے اچھی ملے اور او لالچ دے وچ او بندے گھر بہ رہندن جڑے دیہاتی لوگن او والا اپنے بالاں کو اے آدن کہ دیکھو فلاں 14 پڑھ گئے دین یا او 16 پڑھ گئے دین ماسٹر ہے گریجویشن ہے او گھر بیٹھا تے سارا بال پڑھتے جڑا ہے نا وہ کیا کرے سی کیا کرے سی تے میں چاہنا کہ اے جن لوکاں کو اگر چھوٹی تو چھوٹی بھی اگر کوئی جاب ملو نے جی کم از کم انہاں دا اپنا ذاتی خرچہ نکل ونے انہاں کو جاب کرنی چاہیے تاکہ اے دوجا لوگاں کو جڑا ڈیکریز نہ کرن صحیح اچھی گل ہے بالکل اے ولیج لائف تے جڑے ماں صاحب لوگ ہیں وہ کہندے ہیں سا بالا کو تعلیم ملے تو پہلے بھی فرمایا گیا ہے اے کہندے ہیں یار ساڈا بال تے ولائی ساگی جڑا گمی وغیرہ نہیں ہے کھیتی باڑی دا کام کرے سی یہ وہ کرے سی اے بالکل کم کرے سی لیکن تعلیم جو پہلے فرمایا ماں صاحب نے فرمایا کہ تعلیم حاصل کرن صرف نوکری واسطے کہنی باہر کو شعور تھی سی بال سمجھدار تھی سی ان کو پتہ لگ سی اج کل دیکھو مارکیٹ دے جڑا ان پڑھیا بندہ ونے او کھاد شاد گھن واسطے ان کو پتہ کنا لگ سی اگر پڑھیا ہو سی تے حساب کرے سی ان کو سمجھم سی نا سر بالکل ایویں صحیح پڑھیا لو سی بال ان کو پتہ ہو سی کہ اے جڑی میں کو دوائی ملدی پیندا کیا ریٹ ہے کیا ریٹ ہے کیا اندی ایکسپائری ڈیٹ ہے صحیح تے اے اندا مطلب کیا ریٹ چلدا پیا کتنے حساب تے میں کو ملدی پئی ہے صحیح اگے تے جے اندا کہ میں کو فائدہ کیا ہے میں کتنی مقدار پاونی ہے صحیح اج کل دیکھو میں تے ایسے کسان ڈٹم رستے نال اگر کوئی پڑھیا لکھیا ویندا پر او گندن یار کھاڑ اساں کو دسو کہ اساں کتنی پاونی او بیچارا جڑا نا ولا او روک تے انہاں کو دسندا ہے اگر دیکھو محتاج تھی ویندا اگر او کو چار جماعتاں کو آٹھ یا میٹرک پڑھ ہوندا کم از کم اتنا شور تو سی انہاں کو اے پتہ لگ ویندا کہ اے سپرے میں اتنی پاونی ہے اے کھاد میری فصل کو رہنا اتنا فائدہ دے سی اگر اندی مقدار میں اتنی ودھا دے تم اے نقصان دے سی نقصان اور اگر یہ حال وال جڑا ہے مال وغیرہ رکھن دے بندے نال اگر پڑھیا لکھیا ہو سی وہ اپنے جانوں کو جڑا ہے جج کرے سی صحیح صحیح انہاں کو دیکھ سی کہ انہاں کو کیڑی مرض ہے کیڑی انہاں کو دوائی لگ سی صحیح ڈاکٹر نال مشورہ کر سی اگر وہ ان پڑھ ہو سی اون بندے کو علم کون ہو سی چیز دا وہ کیا کر سی بس تے میں کو نسخہ پوچھا وہ ٹھوک دیتا ہے جانور کو جڑا ہے بیماری ہے کہ تے وہ دوائی دے دے سی تے ظاہر ہے وہ جانور ٹھیک ہون دے بجائے الٹا جڑا ہے نا وہ چلا بسی کسائی گنے اچھی گال ہے بڑی بہترین گال کیتی تساں ایک سوال سر پوچھنا چاہتا تو اگوں کہ تواڈے سکول اور کالج دے وچ کوئی غریباں واسطے کوئی پیکیج ہے جی جی سر اے بڑا سر ایک زبردست سوال ہے جی سائیں الحمدللہ جدوں تو میں ادارہ اپنا سٹارٹ کیتا نا میرا جڑا مین مقصد ہے میں اے رکھیا کہ تعلیم دیونی ہے روزگار تے جڑا نا رب دی ذات لیندی ہے لیکن اساں اے کوشش کرنی ہے کہ جڑا سارا متوسط طبقہ ہے یا غریب طبقہ ہے اون دے واسطے اساں ریلیف رکھا ہے سب تو پہلی چیز اساں دی ہر کلاس دے وچ ترے سیٹاں یتیم بال واسطے ہیں اگر کوئی بال یتیم ہے اون دے فی کلاس دے ترے بال اساں لازمی یعنی کہ داخل کرن اون تو بعد جڑے محنت کش ہیں مزدور طبقہ ہے اون دی جڑی فیس وغیرہ دینا اون دا ایک اساں مخصوص پیکج بنایا ہویا ہے کہ اگر جڑا بال ایک زمیندار دا ہے یا ایک
फाइनेंशियली तौर पे मजबूत है उंदा अगर पैकेज ए है तो उन तो अलावा जेड़ा नॉन मुस्लिम कम्युनिटी थी गी अपनी या अकलियत बिरादरी दे विचों ते या जेड़ा कोई अपना मेहनत कशदा है उंदा जेड़ा ना सा थोड़ा जा फी स्ट्रक्चर जेड़ा ना वो लो रखे बड़ा बेहतरीन इकदमात है देखो मठ साहब ने गल की है कि जेड़ा है असा हर क्लास दे जी ना सी हर क्लास दे विच यतीम वास्ते भी असा पैकेज रखे से बहुत ही अच्छा इकदमात है मास्टर साहब दा मठ साहब या तो उन एक सवाल असा ब्याह भी करसू कि जेड़े लोग इन विलेज लाइफ दे जे पहले छोकरियां दे बाबत जेड़े मिसाल दी गल है बाल हैं और जेके नंडा निकड़िया छोकरियां होन उनको भी जेड़े तालीम देवण वास्ते जेड़े विलेज लाइफ दे लोग इन गलत समझदे इना बाबत तो क्या समझे सो इना बाबत तुहाडी क्या राय है सर बिल्कुल लेकिन सही अगर इस्लाम दे हवाले नाल आओ ते इल्म हासिल करना हर मर्द ते औरत ते फर्ज फर्ज है फर्ज है अच्छी गल है ए जेड़ा असन तबका ए करनियो के जी बच्ची को ना पढ़ाओ ना पढ़ाओ ए बहुत ही गलत गल है असन मजीद बच्ची को जेड़ा ना जहालत ते धकलें दे जहालत धकल से वला असन आदियो के जी फलां वो बच्ची अगर एक जाहिल बच्ची होसी ना पढ़सी जवान थी वसी शादी थी वसी जाहिर है जेड़ा एक फितरत दा अमल है वो लेकिन अपना घराना बनेसी तो को ना अपने औलाद दी सही परवरिश कर सकसी वला उंदा खावंद भी उंदे पिछो हुंदा है कि मेरी बेगम को जड़ा कोई तमीज कानी कोई घर नहीं चला सकती देखो उंदे दे सब तो वडा जड़ा ना करदार वालदा हुंदा है वालदा नु कोई पासे लाए ही नहीं सिर्फ ए डर दो देखो जी तालीम जड़ा ना हर बच्चे और बच्ची दा बराबर दा बराबर दा मैं कहदा कि देहाती जड़े लोग ने उना को अगर अपनी जिंदगी दे विच अपने माहौल दे विच तब्दीली चाहंदन ते बच्ची को जड़ा ना कम से कम अच्छी तो अच्छी तालीम देने की ज्यादा कोशिश करें और ये वास्ते मैं एक चीज का इजाफा करना चाहता हूँ अल्हम्दुलिल्लाह मैं एक यानी कि एनजीओ के नाल कॉन्ट्रैक्ट किया है उन विच ऐसे ऐसे इलाके जड़े अपने हैं दूर दे देहात जिन्हों कोई गवर्नमेंट का या कोई प्राइवेट सैक्टर का इदारा नेड़े नहीं पा पाता उन्होंने वास्ते एक दोस्ती फाउंडेशन नाम का इदारा है उनका जड़ा ना मैं स्कूल खुलवा पा अच्छी गल है मेरे करीब एक ऐसी बस्ती है जिंदे मतलब कोई इदारा को ना गवर्नमेंट स्कूल दूर है और बच्चे इतने मासूम हैं कि वो दूर तक मतलब चलते नहीं बन सकते जिवें मौजूदा मौसमी हालात हैं बारिशां थी गई सर्दी गर्मी थी गई इन दी वजह तो अक्सर जड़े ना इलाके दे बच्चों को ना वालदैन कहना पढ़ेंगे मैं अल्हम्दुलिल्लाह मैं अल्लाह तआला दा शुक्र अदा करना कि अल्लाह तआला ने कोई कम वास्ते चुने मैंने कोई स्कूल खुलवा दिता मुताई एक दोस्ती फाउंडेशन नाल कॉन्ट्रैक्ट करा दे और अल्हम्दुलिल्लाह उन जाते हैं टाइम जनाब।